اور جدے کول قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے. کیا دیو پریشان تے نہیں ہوگے؟ میٹرک کرو جائز ہے، ایف اے بی اے ایم اے سب کچھ پڑھو. اللہ دے فضل و کرم نال میں آپ 3 ایم اے کیتے نے. ہاں جی ہاں اللہ دے فضل و کرم نال میں آپ 3 ایم اے کیتے نے. اور میرے قائد محترم علامہ ابتسام الہی ظہیر صاحب نے 14 ایم اے کیتے نے. ہاں یہ پڑھو، یہ پڑھنا جائز ہے، وقت دی ضرورت ہے، لیکن اصل کی ہے جدے کول قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے. او تیرے مجنو تے لیلا نو کی سمجھے، تیریاں سسیاں تے ہیرانو کی جانے. او جیڑا عاشق پاک قرآن دائے تے حدیث نو جندڑی جان دائے. او جیڑا عاشق پاک قرآن دائے تے حدیث نو جندڑی جان دائے. او تیرے قولے امامانو کی سمجھے، تیرے پیران فقیرانو کی جانے. تے جدے ہاتھ مسلم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير صدق اللہ علیہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات، رمضان المبارک تو بعد ماہ شوال جاری ہے، اور اے ماہ شوال دینی مدارس واسطے بالعموم نئے سال دا آغاز ہے۔ تمام دینی مدارس بالعموم اس شوال تو نئے سال دا آغاز کر دینے۔ پورے ملک وچ دور و نزدیک تو دینی تعلیم دے طالبین مدارس دینیاں دے اندر تشریف لے ہوندے نے، داخلے ہوندے نے، انہاں نوں قال اللہ اور قال الرسول دی تعلیم دیتی جاندی ہے۔ قرآن و حدیث نو پڑھ کے سمجھ کے سکھ کے پھر وہ عالم بندے، جڑا عالم بندہ ہے وہ دنیا اندر بھی مالا مال ہے، اور اگر اپنے علم دے مطابق عمل کر لوے تے آخرت دے اندر بھی مالا مال ہے۔ یہ اتنی بڑی دولت ہے، دولت علم، کہ جدے نال صرف دنیا دی کامیابی نہیں بلکہ آخرت دی بھی کامیابی ملتی ہے۔ ایک دولت ہے مال اور ایک دولت ہے علم۔ جدے کول مال والی دولت ہوئے وہ بندہ اپنی اس دولت نو خرچ کرن لگ پوے، استعمال کرن لگ پوے، خرچ کردیاں استعمال کردیاں دولت گھٹ جاندی ہے، کم ہو جاندی ہے، ختم ہو جاندی ہے۔ لیکن جدے کول دولت علم ہے وہ انہوں استعمال کرن لگ پوے، تقسیم کرن لگ پوے، تقسیم کرن دے نال، استعمال کرن دے نال اے دولت گھٹ دی بلکہ ود دی ہے۔ یہ دے وچ کمی نہیں ہوندی بلکہ اضافہ ہوتا ہے۔ جدے کول مال والی دولت ہوئے وہ جدوں مالداراں دے وچ بوے وہ دے دشمن پیدا ہوندے نے، حاسد پیدا ہوندے نے۔ جدے کول مال والی دولت ہوئے لوگ او دے نال حسد کر دے، لیکن جدے کول علم والی دولت ہوئے علم والیاں چ بے انہوں عزت مل دی ہے۔ اللہ پاک انہوں عزت عطا کر دینے، شان عطا کر دینے اس دولت دے نال۔ جدے کول مال والی دولت ہوئے چور ڈاکو لٹیرے وہ دا مال چوری کر لیندے نے،
जेब चो कट लेंदे ने, गन पॉइंट ते जबरदस्ती छीन लेंदे ने, दीवारां फलांग के घरों भी खो के ले जाते। लेकिन जिदे कोल इलम वाली दौलत है, दुनिया दा कोई बंदा इहदी दौलत नू खो सकदा, चोरी कर सकदा, गन पॉइंट ते जबरदस्ती इहदे सीने चो निकाल सकदा। ये ऐसी दौलत है जिहड़ी दौलत ना चोरी हुंदी है, जिहड़ी दौलत ना कम हुंदी है, जिस दौलत दे नाल इज्जत है, शान है, बुलंदियां है, मुकाम है। इस दौलत नू हासिल करने वास्ते शव्वाल दे महीने दे अंदर पूरे मुल्क दे विचों तलबा इहदे हुसूल वास्ते निकलते हैं। दुआ करो अल्लाह तालबीने उलूमे दीनिया नू कामयाब फरमाए। जो कुरान और हदीस का इलम हासिल करते हैं, अल्लाह पाक उन्हां दे सीने खोल दवे। ये बिला मुबालगा और बगैर किसी कंजूसी दे दुआ करया करो। जो जामिया सलफिया अंदर पढ़ते ने, जो इत्थे जामिया तलीमुल कुरान वल हदीस अंदर पढ़ते ने, जो जामिया दारुल कुरान अंदर पढ़ते ने, जो जामिया तालीमात इस्लामिया अंदर पढ़ते ने, जो जामिया मदनिया अंदर पढ़ते ने, जो जामिया मुहम्मदिया अंदर पढ़ते ने, जो जामिया इस्लामिया अंदर पढ़ते ने, अल्लाह कुरान और हदीस पढ़ने वाले तमाम तलबा दे अल्लाह सीने खोल दे। अल्लाह उन्होंने कुरान और हदीस की दौलत दे नाल माला माल कर दे। ये दुआ करया करो शरा सदर दे नाल। ये भी एक कुरान और हदीस की एक खिदमत है कि जेड़े कुरान और हदीस दे तालिब इल्म ने, खिदमतगार ने, उन्हां वास्ते दुआवां करनियां। बहरहाल मैं ये इरादा कीता सी कि मैं अज तुहाडे सामने इस मुनासबत दे नाल दीनी तालीम हासिल करना कितनी ज़रूरी है, दीनी तालीम हासिल करन दे फजाइलो मुकाम की ने, ते जेड़े बंदे दीनी तालीम हासिल करते ने, जो ये इलम हासिल करते ने, उन्हां नूं शान की मिलती है। चलो मैं इस तरतीब नाल बयान कर देना कि जो इस इलम नूं हासिल करते ने, कुरान और हदीस दे इलम नूं, उन्हां दा मुकाम मरतबा, उन्हां दी शान की है। अहले इलम दा मुकाम की है, अहले इलम दी शान की है, ताकि एक रगबत पैदा हो जाए, शौक पैदा हो जाए कि इस इलम नूं हासिल करन दे नाल ये मुकाम और मरतबा मिलता है। तो तुसी कोशिश करो कि कम अज कम एक एक बच्चे नूं, अपना बच्चा हो जाए तो ठीक है, कोई भांजा, कोई भतीजा, कोई रिश्तेदारां चों, अजीज़ां चों, महल्ले चों, बरादरी चों एक एक बच्चा लाजमी इस इलम दे हुसूल वास्ते तुहाडी कोशिश दे नाल, तुहाडी दावत दे नाल जरूर निकले। ये इतना बड़ा सदका जारिया है कि जिदा अजर दुनिया ते भी मिलता है और मरण तो बाद भी मिलता है। अहले इलम दा शान की है, मुकाम की है। अल्लाह पाक ने और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बड़ी वजाहत दे नाल अहले इलम दे मरातब, मुकाम और शान दा जिक्र कीता है। और ये सिलसिला वो सिलसिला है जो दारे अरकम दे अंदर जो सुफा चबूतरे थे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम और सहाबा इकराम ने शुरू किया कुरान और हदीस की तालीम दा। और इस सिलसिले नूं पूरे तसलसल दे नाल आज तक मदारस दीनिया, तुलबा, उलमा, असातिज़ा, मशाइख उन्होंने हर किस्म के हालात के बावजूद इनू जारी रखे है। इस वास्ते दस्तो बाजू बनो, अपने मदारस दे तुलबा नू दाखिल करवाओ, उन्हां दी इज्जत करो, इकराम करो, एहतराम करो, तावन करो। कुछ नहीं कर सकते तो कम अज कम उन्हां वास्ते दुआवां करया करो। अल्लाह साडे जामियात नू ता क़यामे क़यामत आबाद फरमा। एहो ते मराकज़ ने, एहो ते ओ इदारे ने जिथों सानू अल्लाह दे कुरान और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी फरमुदात
اور خالص تعلیم اور خالص دین ملتا ہے. توجہ, اللہ پاک نے اہل علم دی شان بیان کر دیا. کی فرمایا؟ اللہ پاک نے اہل علم دی شان نو اس انداز نال بیان کیتا ہے. اللہ پاک نے فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون انما يتذكر اولو الالباب. اللہ پاک نے فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. اے میرے محبوب جی انہاں دے کولوں سوال کرو کیا جانن والا تے نہ جانن والا اے برابر ہو سکدے نے؟ کیا عالم تے غیر عالم برابر ہو سکدے نے؟ اللہ پاک نے فرمایا اے عالم دی شان ہے, اہل علم دی شان ہے. حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون. ایک بندہ عالم ہے, دوسرا بندہ عالم نہیں, یہ برابر نہیں ہو سکتے. جس طرح دھوپ تے چھاں برابر ہو سکتے, جس طرح دن تے رات برابر ہو سکتے, جس طرح روشنی تے اندھیرا برابر ہو سکتے, اسی طرح عالم تے جاہل بھی برابر نہیں ہو سکتے. سننا تے آنال عالم تے جاہل تے بڑی دور دی بات ہے. ایک بندہ عالم ہے, ایک بندہ جاہل ہے, یہ برابر نہیں ہو سکتے, یہ تے بڑی دور دی بات ہے. ایک بندہ عالم ہے, ایک بندہ عابد ہے. عالم تے عابد بھی برابر ہو سکتے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ عالم ہے, ایک بندہ عابد ہے. عالم کنوں کیا جاندہ ہے؟ جدے کول قرآن و حدیث دا علم ہے. تے عابد کون ہے؟ جو اللہ دیا عبادتاں کردا ہے, نمازاں پڑھدا ہے, تہجداں پڑھدا ہے, نوافل پڑھدا ہے, قیام کردا ہے, لمے لمے رکوع تے سجدے کردا ہے. ایک عابد ہے, ایک عالم ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ عابد ہے, عشاء دی نماز پڑھ کے مصلے تے ہی بیٹھ گیا ہے, ساری رات کدی قرآن پڑھدا ہے, کدی نفل پڑھدا ہے, کدی قیام کردا ہے, کدی رکوع کردا ہے, کدی سجدے کردا ہے, کدی ذکر و اذکار کردا ہے, کدی دعاواں کردا ہے, ساری رات عبادت وچ گزار دیتی ہے. پھر سویرے فجر دی نماز پڑھدا ہے. نبی پاک نے فرمایا اے دی پوری رات ایک پاسے دوسرے پاسے عالم ہے, عشاء دی نماز جماعت نال پڑھ کے تے اپنے بستر تے لیٹ گیا ہے, ساری رات ستا رہا ہے. فجر دی اذان ویلے اٹھے آئے تے اٹھ کے جماعت نال نماز پڑھ لئیے. نبی پاک نے فرمایا عالم ساری رات ستا رہا ہے, عابد ساری رات عبادت کردا رہا ہے. عابد نو او دی عبادت دا اونا درجہ نہیں جنہ عالم نو نیند دا درجہ ملتا ہے. اینا مقام عالم دا, اہل علم دا, یہ کوئی معمولی کام نہیں. اگر تواڈے بچے قرآن پاک دی تعلیم حاصل کردے نے, حدیث پاک دی تعلیم حاصل کردے نے, مدارس دے اندر جامعات دے اندر جا رہے نے, تو سن لو مقام اور مرتبہ کی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک عالم دی فضیلت عابد دے اتے انجے جویں ایک ستارے دے مقابلے تے 14ویں رات دا چاند ہے. عابد نو عبادت دا اتنا درجہ نہیں ملتا, عالم نو جتنا نیند دا درجہ ملتا ہے. اتنی شان ہے. تا اللہ پاک نے فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. ایک کائنات دے لوگو تانو سوال ہے کیا عالم تے جاہل برابر ہو سکتے؟
اللہ پاک نے عالم دی شان بیان کر دیا دوسرے مقام تے انج فرمایا سننا دھیان نال اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء ان اللہ عزیز غفور۔ اللہ پاک نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، اللہ پاک کو سب تو زیادہ عالم ڈردے نے۔ اللہ دا ڈر سب تو زیادہ علماء نو ہوندا ہے، بشرطے کہ علماء ہون۔ اے شرط ہے کہ اللہ کو سب تو زیادہ ڈرن والے کون نے؟ علماء۔ جو علماء نے تو پھر اللہ تو سب تو زیادہ ڈرن والے اے ہوئی نے۔ علماء ایسے لوگ نے جنہاں نو ویکھیا رب یاد آوندا ہے۔ ویکھے جے کدی علماء؟ اللہ دی قسم میرے استاد محترم فضیلت الشیخ استاذ العلماء ولی کامل حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی وہ ہستی نے جنہاں دا چہرہ ویکھیا رب یاد آندا ہے۔ ویکھے نے نا علماء ساڑھے شیخ الحدیث استاذ العلماء ولی کامل حافظ عبدالعزیز علوی صاحب حافظہ اللہ ویکھیا رب یاد آندا ہے کہ نہیں؟ علماء نو ویکھیا رب یاد آندا ہے۔ تا اللہ پاک نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، اللہ کو ڈرن والے زیادہ ڈرن والے کون نے؟ علماء۔ اسی جو وانڈ غلط کر لئیے، اسی خطباء نو سمجھتے رہنے، خطیب اور ہوندا ہے عالم اور ہوندا ہے، ٹھیک ہے نا؟ خطیب اور ہوندا ہے تے عالم، خطیب کوئی بھی ہو سکتا ہے، ضروری نہیں قرآن و حدیث بیان کرنے والا خطیب ہوئے، کچھ بھی بیان کرنے والا خطیب ہو سکتا ہے۔ پاکستان دا ایک بہت بڑا سیاست دان سی اور پاکستان دا وزیر اعظم بھی رہا ہے ذوالفقار علی بھٹو۔ کسی تقریر سنی ہو دی؟ تقریر سنی کسی ہو دی؟ دعائی دا خطیب سی، کیوں جی میاں صاحب کیوں جا خطیب سی؟ خطیب ہونا اور گل ہوندی ہے، عالم ہونا اور بات ہوندی ہے۔ مینوں بات یاد آئی، پاکستان دا ایک بہت بڑا نامور خطیب سی آغا شورش کاشمیری، تحریک ختم نبوت چلی، انہیں ختم نبوت واسطے تقریراں کیتیاں، ختم نبوت واسطے علم اٹھایا، مارا کھادیاں، جیلاں اور قید و بندیاں صعوبتاں برداشت کیتیاں۔ آغا شورش کاشمیری برے صغیر دا بہت بڑا خطیب سی، گرفتار ہویا، عدالت دے اندر جج دے سامنے پہنچیا، جج نے کہا میں تے شورش کاشمیری نو بلایا ہے، ایک انہوں لے کے آئے ہو؟ انہوں نے کہا جی شورش کاشمیری ہے۔ جج نے پوچھا جی تیرا نام شورش کاشمیری ہے؟ کہنے لگے جی ہاں میرا نام ہے۔ انہوں نے نا ٹیبل دے اتے ٹیپ رکھ کے کیسٹ لگا کے تقریر چلائی، جج کہنے لگا تقریر تیری ہے؟ شورش کاشمیری کہنے لگے ہاں میری ہے۔ اے ختم نبوت تے ایڈے وڈے خطاب تو کرنا ہے؟ کہنے لگے میں ہی کرنا۔ کیا ہو جا خطیب ہے، نہ داڑھی نہ مچھاں تے تو خطیب ہے۔ شورش کاشمیری کلین شیف سی، عالم اور چیز ہوندی ہے، خطیب اور چیز ہوندی ہے، اسی یہ مکس کر دیتا ہے۔ اللہ پاک نے تاہتے اسی پھر غلطی کر جاندے ہیں، خطباء دیاں غلطیاں نوٹ کر کے اسی علماء تے کیچڑ اچھال لیں، ٹھیک ہے نا؟ غلطیاں خطباء دیاں ویکھ کے اسی علماء دے خلاف بولن لگ پینے ہیں، پھر اسی کہتے ہیں لے جو مولوی بخشے گئے تھے اسی پہلوں چلے جانا۔ یہ بہت غلط جملہ ہے، اسی علماء نو ویکھیا ہی نہیں، علماء نو ملے ہی نہیں، علماء دے کردار نو پرکھیا ہی نہیں۔ علماء اور چیز ہوندے نے، خطباء اور ہوندے نے۔ اللہ پاک نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، میری تقریر کرن نال بندہ عالم نہیں بن جاندا۔ اللہ پاک نے فرمایا رب کولوں سب تو زیادہ ڈردے نے تے کون؟ علماء۔
اے علماء دی شان ہے. اللہ پاک دے قرآن دا تیسرا مقام اللہ پاک نے فرمایا شاہد اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم. اللہ پاک نے فرمایا سن ذرا تیامنال اہل علم دی شان علماء دا مقام. اللہ پاک نے فرمایا شاہد اللہ انہو لا الہ الا اللہ. اللہ پاک نے گواہی دیتی ہے کہ اللہ تو علاوہ معبود کوئی نہیں. رب دے نال گواہی وچ اور کون شامل ہے؟ والملائکۃ اللہ دے فرشتے شامل نے. اللہ دے نال گواہی دین وچ اور کون شامل ہے؟ واولو العلم اللہ پاک نے فرمایا اہل علم شامل نے. اللہ دی ذات دے نال گواہی دین دے اندر فرشتے اور اہل علم شامل نے. اللہ پاک نے اہل علم دی گواہی نو اپنی گواہی دے نال توحید واسطے بیان کیتا ہے. سننا تے نال اہل علم دا مقام اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر واحسن تأویلا. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنو اے کائنات دے مومنو ایمان والےو. اللہ پاک نے فرمایا اطیعوا اللہ اللہ دی اطاعت کرو واطیعوا الرسول اللہ دے رسول دی اطاعت کرو واولی الامر منکم. واولی الامر تو مراد اکثر محدثین نے اور اکثر علماء نے واولی الامر تو مراد علماء اور فقہاء لے نے. اللہ دی اطاعت کرو اللہ دے رسول دی اطاعت کرو اور اہل علم علماء اور فقہاء دی اطاعت کرو. اگر اللہ اور رسول دے احکامات دے مطابق گل کہن تے اللہ دی اطاعت بھی کرو اللہ دے رسول دی اطاعت بھی کرو تے اہل علم علماء فقہاء دی اطاعت بھی کرو. سننا تے نال اہل علم دی شان رب دا قرآن تے پنجواں مقام. سننا تے نال اللہ پاک نے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر. اللہ پاک نے فرمایا اہل علم دی شان اللہ پاک اہل علم دے درجے کتنے بلند کر دینے مقام کتنا بلند کر دینے. سننا تے آنال اللہ پاک نے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. جڑے لوگ ایمان والے نے تے جڑے لوگ علم والے نے اللہ پاک انہاں دے درجے بلند کر دینے. جتنا
جتنا علم زیادہ ہے اونا درجہ زیادہ ہے، جتنا ایمان زیادہ ہے اونا درجہ زیادہ ہے، جتنا علم بہتا ہے اونا مقام بہتا ہے۔ سنتے آنال قیامت والے دن میں علماء دے اپنے اعمال دے مطابق جتنا علم زیادہ ہوئے گا اتنا رتبہ زیادہ ہوئے گا، جتنا علم زیادہ ہوئے گا اعمال دے مطابق اتنے درجے بڑے ہونگے۔ سن لو تیام نال اللہ پاک نے فرمایا اللہ پاک نے فرمایا والذین اوتوا العلم درجات، جڑے اہل علم نے میں انہاں دے درجے بلند کر دینا۔ کتنے درجے بلند ہونگے؟ دنیا تے بھی درجے بلند ہوندے نے کہ نہیں؟ دنیا تے درجے بلند ہوندے نے کہ نہیں؟ ایک بندہ ایک در کہنے لگا میں ساری زندگی غربت دے اندر گزاری ہے، فقیری دے اندر گزاری ہے، میں ساری زندگی محنت اور مزدوریاں دے اندر گزاری ہے۔ کہنے لگا مینوں کسے کیا بھی اپنے پتر نو پڑھا، جے درجہ چاہنا ہے مقام چاہنا ہے۔ کہتا میں اپنے پتر نو پڑھایا، میرا پتر پڑھ گیا، عالم بن گیا، خطیب بن گیا، خطبہ دین لگ پیا۔ کہنے لگا مینوں سمجھ نہ آئی کہ اللہ پاک نے کس طرح درجے بلند کرنے نے۔ کہتا جڑے بندے مینوں مشورہ دیتا، میں پوچھیا یار اللہ درجے کیویں بلند کردا ہے؟ انہوں نے کہا درجے بلند ہو تے گئے نے، دنیا تے درجے بلند ہو گئے نے، کیویں؟ لے کہا تیرا پتر جمعہ پڑھاوندا ہے؟ کہتا پڑھاوندا ہے۔ تیرے علاقے دے کیڑے کیڑے لوگ جمعہ پڑھ دے نے؟ انہوں نے کہا علاقے دے امیر پڑھ دے نے، مالدار پڑھ دے نے، دولت مند پڑھ دے نے، افسر پڑھ دے نے، اور بڑے بڑے اچھے عہدے والے پڑھ دے نے۔ کہتا یہ تم درجیاں دا پتہ نہیں لگا؟ کہتا نہیں۔ کہندا جتے بڑے بڑے عہدے دار تے مالداراں دے سر ہوندے نے انہاں دے برابر تیرے پتر دے پیر ہوندے نے۔ کہندا اللہ دی قسم میں گل سن کے سجدے ڈگ پیا، مینوں سمجھ ہی نہیں آئی۔ دنیا تے درجے بلند ہوندے نے۔ اللہ پاک نے فرمایا والذین اوتوا العلم درجات، میں اہل علم دے درجے بلند کر دینا۔ سارے بندے تھلے ہوندے نے، علم والا سارے بندے پچھے ہوندے نے، علم والا میں قربان جاواں۔ سندرا تیان نال اللہ اہل علم دے درجے دنیا تے بھی بلند کردا ہے تے آخرت دے اندر بھی بلند کرے گا۔ کیویں؟ قیامت دا دن ہوئے گا اللہ پاک جہنمیاں نو جہنم وچ سٹ کے تے جنتیاں نو جنت دے اندر داخل کرے گا۔ جنت دے اندر نمازیاں بھی جانا ہے، جنت دے اندر شہیداں بھی جانا ہے، جنت دے اندر سخیاں بھی جانا ہے، جنت دے اندر روزے داراں بھی جانا ہے، جنت دے اندر حاجیاں بھی جانا ہے، جنت دے اندر نیک اعمال کرنے والے صالحین نے جانا ہے، اور جنت دے اندر بڑیاں بڑیاں لوگاں نے جانا ہے۔ جدو جنتی جنت دے اندر داخل ہون گے، نمازی داخل ہون گے، اللہ پاک نو پوچھن گے یا اللہ ساڈا درجہ کیڑا ہے؟ تیرا او درجہ ہی۔ نمازی اپنے درجے دے اندر، شہید آ گئے ساڈا کیڑا درجہ ہے؟ تہاڈا او درجہ ہے۔ شہید اپنے درجے دے اندر، روزے دار آ گئے ساڈا کیڑا درجہ ہے؟ تیرا او درجہ ہے۔ روزے دار اپنے درجے دے اندر، حج کرن والے اپنے درجے دے اندر، عمرہ کرن والے اپنے درجے دے اندر، توبہ کرن والے اپنے درجے دے اندر، جہاد کرن والے اپنے درجے دے اندر، سارے جنتی اپنے اپنے درجیاں تے پہنچ جان گے۔ پھر علم والا آ جائے گا، عالم آ جائے گا، قرآن و حدیث نو پڑھنے والا، سکھن والا، یاد کرنے والا، حافظ آ جائے گا، عالم آ جائے گا۔ یا اللہ میرا درجہ کیڑا ہے؟ اللہ پاک نے انہوں اے نہیں کہنا کہ تیرا او درجہ ہی دے، اپنا درجہ سنبھال، اے نہیں کہنا، بلکہ اللہ پاک نے کہنا ہے اقرا ورتق ورتل
رتل کما کنتا تو رتلو فی الدنیا فإن منزلک فی الجنت عند آخر آیا. علم والیا قرآن والیا تیرا درجہ مخصوص کوئی نہیں. تو انج کر الحمد دی الف لام تو پڑھنا شروع کر دے. تو پڑھتا جا تے جنت دے درجے پڑھتا جا تے جنت دے درجے. ذرا مل کے بولو محبت دے نال پڑھتا جا تے جنت دے درجے. ہائے میرے اللہ ہر جنتی نو اے کیا جائے گا او تیرا محل او تیری کوٹھی او تیری منزل تے او تیرا مقام او ہی تیرا درجہ. پر عالم نو نہیں کیا جائے گا انہوں کہنا ہے پڑھتا جا تے جنت دے درجے. ذرا اچھی بولو پڑھتا جا تے جنت دے درجے. خطیب نو حق کے پوچھن دا خطیب نو حق کے سوال کرن دا دوران خطبہ خطیب بلائے تے بولنا جائے دے. اللہ پاک کہن گے اقرا ورتق پڑھتا جا تے جنت دے درجے پڑھتا جا تے جنت دے درجے. میں نا اینی بڑا کہ شوق پیدا ہو جائے اللہ ایہو جے درجے ساڑی اولاد نو نصیب کر دے ساڑیاں نسلان نو نصیب کر دے ساڑے آن والے نسلان نو سوار دے پتیجے پانجے اللہ عزیز و اقارب رشتے دار اللہ ایہو جے درجے ساڑے خاندان نو ساڑی نسل نو ملن سانو ملن اللہ ایہو جے درجیاں دے اسی حقدار ہوئیے. سن لو تے اندر تانوں پتہ لگ جائے کہ دنیا دا مال دنیا دی دولت دنیا دے عہدے اونی دیر تک نے جنی دیر تک اکھاں کھلیاں نے اکھاں بند تے سارا کچھ پیچھے. اصل کی ہے اقرا ورتق تے ایک قرآن والیا علم والیا پڑھتا جا تے جنت دے درجے چڑھتا جا پڑھتا جا چڑھتا جا پڑھتا جا چڑھتا جا. وَإِنَّ مَنْزِلَكَ فِي الْجَنَّةِ عِنْدَ آخِرِ آیا. جتھے جا کے آخری آیت مکے گی اونیاں درجیاں دا تینوں مالک بنا دیاں گا. اہل علم دی شان اہل علم دا مقام. کئی کہتے ہیں اب پتر نو مدرسے پاؤں لگائی یہ مر جائے گا بھوکا. تو اج تک کدی مدرسے والے بھی بھوکے مرے نے کدی مولوی بھوکے مرے نے. تو کسی مولوی نال 4 دن رہ کے ویکھ لو کسی مولوی نے 4 دن تو ہاتھ جوڑنے نہیں بس بھی میری بس ہو گئی ہے بھی. کدی مولوی بھوکے مرے نے. یہ عجیب نالے کہن کے مولوی کھاندے بڑا نے تے نالے کہن کے لے مولوی بناؤن لگا بھوکا مارنا ہے. دوویں گلاں رل دیاں. سن لو تے اندر اہل علم دا مذاق اڑانے والوں اور برادری جو خاندان چو جڑا بچہ قرآن دا حافظ بنے عالم بنے جامعہ دے اندر مدرسے دے اندر جائے انہوں حقیر سمجھنے والوں میں دسا انہاں دا مقام کی ہے شان کی ہے مرتبہ کی ہے عظمت کی ہے. ساڑا عجیب ایک رجحان بن گیا ہے. پتہ لگے نا فلاں بچہ حافظ بن رہا ہے عالم بن رہا ہوں جو سارا دنیا دا رواج ہو گیا ہے عالم بن رہا ہے بخاری پڑھ رہا ہے. پتر کی کرتا ہے کہ حافظ بن گیا ہے عالم بن گیا ہے ماشاءاللہ میرا بیٹا بخاری پڑھ رہا. اچھا مولوی بن گیا ہے بڑا نا منہ بڑا سوال مولوی بن گیا ہے. اچھا چلو کوئی گل نہیں. تے جے پوچھے نا پتر کی کرتا ہے آندا ماشاءاللہ بینک چ مینیجر لگ گیا ہے. نال ہی پوچھے گا ویاہیا ہے. پتہ لگ گیا سوچ کتے گئی ہے. ماشاءاللہ پولیس وچ انسپیکٹر لگ گیا SHO بن گیا. پوچھے کتے منگیا تے نہیں ہو وہ صحیح کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں. نال اگلا سوال ہے ویاہیا تے نہیں ہو. تے جے آکھو عالم بن گیا ہے بخاری پڑھ گیا اچھا مولوی بن گیا چلو کوئی گل نہیں. یہ جنہ چر اکھاں کھلیاں نے اونا چر اے جہان ہے.
جدوں اکھاں بند ہونیاں نے پھر پتہ لگے گا والذین اوتوا العلم درجات. اللہ پاک نے فرمایا علم والیاں دے درجے ہون گے، مقام ہوئے گا، شان ہوئے گی. سننا تے اندر 6ویں نمبر تے ہن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواں. کنیاں آیتاں ہو گئیاں؟ آیتاں کنیاں ہو گئیاں؟ کنیاں؟ 5. چلو 5 حدیثاں بھی سن لو، ٹھیک ہے نا؟ ٹائم بڑا ہو گیا. 5 حدیثاں بھی سن لو، کیونکہ ایک ہوئی تے علم ہے، ایک رب دا قرآن تے دوسرا نبی پاک دا فرمان. ایک ہوئی تے علم ہے، اور کیڑا علم ہے؟ علم رب دے قرآن دا نام ہے، مصطفیٰ دی حدیث دا نام ہے. ایک ہوئی تے علم ہے، اور کوئی علم اور اس تو علاوہ کوئی شے علم نہیں. فنون نے، فن نے، علم نہیں. علم ہے ہی ہے. جے کدی چیک کرنا ہوئے نا بھی علم کنوں آندے نے، کسے جگہ تے لوگ جمع نے، نماز دا ٹائم ہو گیا، وضو کر لیا، جماعت کرونی ہے. جماعت کون کرائے گا بھی؟ اچھا یار کو پڑھیا لکھیا بندہ لبو وہی نماز پڑھائے گا نا. ان پڑھا تے نہیں نا پڑھاونی. ہاں بھی پتر تو پڑھیا ہے؟ کہتا میں میٹرک پاس ہاں. اچھا تو فلانیا پڑھیا ہے؟ کہتا میں بی اے پاس ہاں. تو فلانیا پڑھیا ہے؟ کہتا میں ایم اے پاس ہاں. تو فلانیا پڑھیا ہے؟ کہتا میں ایم فل پاس ہاں، میں پی ایچ ڈی پاس ہاں. دسو پڑھے نے کہ نہیں؟ پڑھے نے. فلانیا تو پڑھیا ہے؟ کہتا میں ایم بی بی ایس پاس ہاں. یہ پڑھے نے کہ نہیں؟ پڑھے نے، ڈگری ہولڈر نے، تعلیم یافتہ نے. ہاں بھی تو پڑھیا ہے؟ کہتا جی میں پی ایچ ڈی کیتا ہے، میں ایم بی بی ایس کیتا ہے. ایک ہوتے غریب دا مزدور دا پتر ہے. ہاں بھی کاکا تمہیں کچھ پڑھیا ہے؟ کہتا میں حافظ قرآن ہاں. ہن مسلح امامت، مسلح قیادت، ادھے تے کون کھڑا ہوئے گا؟ ہن پتہ لگا جے علم کنوں آندے نے. ایم بی بی ایس، پی ایچ ڈی، ادھا انکار نہیں، لیکن فن نے، علم نہیں. علم کی ہے؟ اور جدے کول قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے. کیا دے ہو؟ پریشان دے نہیں ہوگے؟ میٹرک کرو جائز ہے، ایف اے، بی اے، ایم اے سب کچھ پڑھو. اللہ دے فضل و کرم نال میں آپ 3 ایم اے کیتے نے. ہاں جی ہاں اللہ دے فضل و کرم نال میں آپ 3 ایم اے کیتے نے. اور میرے قائد محترم علامہ ابتسام الہی ظہیر صاحب نے 14 ایم اے کیتے نے. ہاں یہ پڑھو، یہ پڑھنا جائز ہے، وقت دی ضرورت ہے. لیکن اصل کی ہے؟ جدے کول قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے. او تیرے مجنو تے لیلا نو کی سمجھے، تیریاں سسیاں تے ہیرانو کی جانے. او جیڑا عاشق پاک قرآن دائے تے حدیث نو جندڑی جان دائے. او جیڑا عاشق پاک قرآن دائے تے حدیث نو جندڑی جان دائے. او تیرے قولے امامانو کی سمجھے، تیرے پیران فقیرانو کی جانے. تے جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کولت دولت ساری ہے. او جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کولت دولت ساری ہے. تیرے مکنہ تے مینانو کی سمجھے، تیرے ہیلے تصویرانو کی جانے. تے جدے ہاتھ قرآن مجید ہوئے حدیث دی نال تائید ہوئے. او جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی نال تائید ہوئے. سمسام میدان دا مالک او اینا کافر شریرانو کی جانے. او جیڑا خادم اس سرکار دائے او تیرے شاہ وزیرانو کی جانے.
قربان جاواں سنتے آنال اہل علم دا مقام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری دی حدیث نظر اللہ امرأن سامع مقالتی فحافظها ووعاها واداها کما سامع نبی پاک نے فرمایا جنا بندہ قرآن و حدیث دا علم سندا ہے سکھدا ہے یاد کردا ہے نبی پاک نے فرمایا قرآن و حدیث نو سکھ کے سمجھ کے یاد کر کے پھر اگے پہنچاندا ہے نظر اللہ عمران اللہ اس بندے دے چہرے نو روشن کرے مقام ہے کہ نہیں جو قرآن و حدیث نو پڑھ کے سکھ کے سمجھ کے اگے بیان کرے او دے واسطے نبی پاک نے دعا کی تھی اللہ او دے چہرے نو تر و تازہ کرے میں قربان جاواں دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان العلماء ورثۃ الانبیاء اللہ نبی پاک نے فرمایا علماء جڑے نے انبیاء دے وارث نے وَإِنَّ الْأَنبِيَاءَ لَمْ يُوَرِّثُوا دِينَارًا وَلَا دِرْهَمًا وَإِنَّمَا وَرِثُوا الْعِلْمَ مَنْ أَخَذَهُ أَخَذَ بِحَظٍّ وَافِرٍ نبی پاک نے فرمایا جڑا بندہ عالم ہے انہوں سمجھو اے انبیاء دا وارث ہے او دے حصے نبیاں دی وراثت آ گئی ہے نبیاں دی وراثت پیسہ نہیں نبیاں دی وراثت درم و دینار نہیں نبیاں دی وراثت دنیا دا مال نہیں نبیاں دی وراثت علم ہے جن نے علم حاصل کر لیا ہے سمجھو انبیاء دا وارث بن گیا ہے یہ چھوٹا مقام ہے ایک تھوڑی شان ہے کہ جڑا عالم ہے کدا وارث ہے انبیاء دا وارث ہے یہ تے پٹو دے وارث مان نہیں تے جڑا عالم ہے انبیاء دا وارث ہے سن لو تے آنال تیسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اہل علم دا مقام اہل علم دی شان نبی پاک نے فرمایا ان اللہ لا یقبض العلم انتزاعا ینتزعہ من العباد ولکن یقبض العلم بقبض العلماء حتی لم یبق عالما اتخذ الناس رؤوسا جہالا فسئلوا فافتوا بغیر علم وضلوا واضلوا صحیح البخاری دے الفاظ نبی پاک نے فرمایا ان اللہ لا یقبض العلم بقبض لا یقبض العلم انتزاعا ینتزعہ من العباد اللہ پاک دنیا تو انج علم نہیں چکے گا کہ لوکاں دے سینیاں جو علم کھچ لوے رب نے انج علم نہیں چکنا فرمایا اللہ نے دنیا تو علم نو چک لینا ہے پر انج علم نہیں چکنا کہ لوکاں دے سینیاں جو علم کھچ لوے نہیں وَلَٰكِنْ يَقْبِضُ الْعِلْمَ بِقَبْضِ الْعُلَمَاء اللہ دنیا تو انج علم چکے گا کہ علماء چک لے گا علماء نو اٹھا لے گا علماء فوت ہو جائیں گے انج دنیا تو علم ختم ہوئے گا لوگاں دے سینے جو علم نہیں کھچنا علم دنیا تو کنج ختم ہوئے گا اللہ علماء نو لے جائے گا دو مثالاں دے دیں ایک والدین دے بارے حدیث سنا دیو جی والدین دے بارے ہجے تے اے انشاءاللہ تعالی گل مکر نہیں لگی میں سمجھا تے کہ اج دے جمعے جو مک جائے گی یہ اگلا جمعہ لگے گا انشاءاللہ تعالی توجہ اللہ پاک علم نو کنج اٹھائے گا
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ پاک ہے. کیڑا شہر؟ مدینہ پاک شہر ہے. مسجد نبوی ہے. مسجد نبوی دے اندر پاکستانی ایک عالم دین دا جنازہ ہے. عالم کون ہے؟ شہید اسلام، قائد عالم اسلام، خطیب العرب والعجم، امام العصر، مدفون جنت البقیع، حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ. جنازہ ہویا. جنازے تو بعد ائمہ حرمین نے خود حضرت علامہ شہید دی میت نو اٹھایا، کندھا دے کے جنت البقیع قبرستان دی طرف جا رہے نے. اہل مدینہ حیران ہو گئے، پریشان ہو گئے کہ آج تک کسے میت نو ائمہ حرمین نے کندھا نہیں دیتا، کسے میت نو نہیں اٹھایا. جنازہ پڑھا کے پیچھے ہٹ جاندے نے، لوگ میت اٹھا کے لے کے جاندے نے. آج پہلی دفعہ ائمہ حرمین کسے اجمی اور پاکستانی عالم دی میت اٹھا کے جنت البقیع دی طرف جا رہے نے اور اکھاں جو آنسو بہا رہے نے. لوگاں نے سوال کیتا ائمہ حرمین کولوں کہ اج تک تے تساں کدی انج نہیں کیتا، اج کوئی خاص گل ہے کہ عربی نہیں بلکہ ایک اجمی اور پاکستانی دا جنازہ اٹھا رہے ہو؟ ائمہ حرمین نے جواب دیتا اے چار پائی دے اوتے جڑا وجود ہے اے صرف میت نہیں بلکہ رب دی زمین دا ادھا علم جا رہا ہے. اسی میت نو کندھا نہیں دے رہے، اے تے رب دی دھرتی تو علم اٹھ گیا ہے، اسی تے علم نو کندھا دے رہے ہیں. ان اللہ لا یقبض العلم انتزاعا ینتزعه من العباد ولیکن یقبض العلم بقبض العلماء. اللہ لوگاں دے سینے جو علم نہیں کھچے گا، دنیا تو علم کنج ختم ہوئے گا، اللہ علماء نو لے جائے گا. کنج علم ختم ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رب دی دھرتی دے اتے علم اور دین دے وجود نو قائم رکھن واسطے دنیا دے اتے کنہ دا رہنا ضروری قرار دیتا ہے؟ علماء دا. کنہ دا؟ رب دی دھرتی تے علم اور دین قائم رہے گا کنہ نال؟ اگر اللہ دی زمین تو علم اور دین اٹھے گا تے کنہ دے جان نال؟ اجے نے تانوں پتا علماء دی شان اور مقام. وقت بڑا ہو گیا. انشاءاللہ میرا ارادہ ہے کہ گزارشات اگلے جمعے تک جان. انشاءاللہ جو بھی تہاڈی فرمائش ہوئے گی دس دیو، انشاءاللہ قرآن و حدیث دے مطابق میں ذکر کر دیاں گا. جو بیان کیتا اللہ قبول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اور جدے کول قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے. کیا دیو؟ پریشان دے نہیں ہوگے؟ میٹرک کرو جائز ہے، ایف اے بی اے ایم اے سب کچھ پڑھو. اللہ دے فضل و کرم نال میں آپ 3 ایم اے کیتے نے. ہاں جی ہاں اللہ دے فضل و کرم نال میں آپ 3 ایم اے کیتے نے. اور میرے قائد محترم علامہ ابتسام الہی ظہیر صاحب نے 14 ایم اے کیتے نے. ہاں یہ پڑھو، یہ پڑھنا جائز ہے، وقت دی ضرورت ہے. لیکن اصل کی ہے جدے کول قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے. او تیرے مجنو تے لیلا نو کی سمجھے، تیریاں سسیاں تے ہیرانو کی جانے. او جیڑا عاشق پاک قرآن دائے تے حدیث نو جندڑی جان دائے. او جیڑا عاشق پاک قرآن دائے تے حدیث نو جندڑی جان دائے. او تیرے قولے امامانو کی سمجھے، تیرے پیران فقیرانو کی جانے. تے جدے ہاتھ مسلم